تے پتہ کوئی نہیں ہوندا زندگی دا، ہک پوری آس تے کر چا۔ ٹھیک آ۔ پتہ کوئی نہیں ہوندا زندگی دا، ہک پوری آس تے کر چا۔ او بے لوث وفاواں کیتیاں دا، کجھ سجن قیاس تے کر چا۔ تے آہدا یوسف دیاں تسیاں اکھیاں دی، او پوری دس کے پیاس تے کر چا۔ او بندے مینوں جھکدے تے میں تینوں جھکنا، ایہدا کجھ احساس تے کر چا۔ واہ، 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 کمال، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ تے آہدا بھاویں مفلس ہاسے زندگی وچ، اساں غرض دا سیر نہیں کیتا۔ بے شک انج۔ بھاویں مفلس ہاسے زندگی وچ، جی، اساں غرض دا سیر نہیں کیتا۔ جی۔ شاہ نال نبھائی اے شاہ بن کے، اکا ظرف حقیر نہیں کیتا۔ کیا بات ہے۔ تے آہدا ساری زندگی ہتھ دیاں لیکاں تے، جی۔ ساری زندگی ہتھ دیاں لیکاں تے، او بھلا گو تقدیر نہیں کیتا۔ او بھاویں یوسف نیچ حالات رہے، اساں نیچ ضمیر نہیں کیتا۔ واہ، بہت خوب۔ ماشاءاللہ۔ لکھ دنیا ہے تینوں نہ ویکھاں، تے ہوندی چن اکھیاں دی پج نہیں۔ اچھا۔ لکھ دنیا ہے تینوں نہ ویکھاں، ہوندی چن اکھیاں دی پج نہیں۔ ہے ظلم اعتبار دے چھیکاں تے، لاویں توں جے پیار دی گجھ نہیں۔ واہ۔ تے آہدا ہے، تیرے موڈ دی گل اے او جانے۔ اچھا۔ تیرے موڈ دی گل اے او جانے، او میں یوسف آکھنا کجھ نہیں۔ اوہلے جدن وی ہونا اے اکھیاں توں، اکھیاں نوں دسدا ہی کجھ نہیں۔ واہ، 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 کمال ہے۔ بھاویں رسیا رہو تاں وی بسم اللہ۔ جی۔ جے رس پویں تاں بسم اللہ۔ واہ۔ بھاویں رسیا رہو تاں وی بسم اللہ، جے رس پویں تاں بسم اللہ۔ بھاویں نہ بولیں تاں وی پڑھدا ہاں، تینوں ویکھ لواں بسم اللہ۔ بسم اللہ۔ بھاویں نہ بولیں تاں وی پڑھدا ہاں، تینوں ویکھ لواں بسم اللہ۔ تے کدی پیار دے نال بلا چھوڑیں، کدی پیار دے نال بلا چھوڑیں، او لکھ وار کراں بسم اللہ۔ ہر حال دے وچ میں یوسف سائیں تیرا نوکر ہاں بسم اللہ۔ بسم اللہ۔ کمال۔ تے تیتھوں روون دھوون لے لیا ہا، اساں اپنا ہاسا دے کے۔ ہائے، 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 ہائے۔ تیتھوں روون دھوون لے لیا ہا، اوئے اساں اپنا ہاسا دے کے۔ او تینوں ڈٹھیاں یار اٹھایا ہا، دلوں یار دلاسا دے کے۔ کمال۔ بسم اللہ۔ بھل گئے ہیں اپنیاں خوشیاں دا، او تینوں یار اثاثہ دے کے۔ اوہا شاہی پنوائی اے یوسف توں، ہتھیں ہجر دا کاسا دے کے۔ کمال ہے۔ کیا بات۔ بہت خوب۔ مجبور غریب دی کلڑی تے اج نظر انہاں دی پئی اے۔ اچھا۔ مجبور غریب دی کلڑی تے اج نظر انہاں دی پئی اے۔ جدوں ویہنا اودوں ہی الفت دی ڈاڈھی بارش لہندی پئی اے۔ ہائے، واہ۔ تے سائیں یوسف ذہن دی ریکھاں وچ، جی، جی۔ سائیں یوسف ذہن دی ریکھاں وچ جیہڑی فت سماندی پئی اے، ڈھولا خواب وچ آیا ہے گھر میرے، اجے خوشبو آندی پئی اے۔ واہ، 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 واہ۔ فی الحال مقدراں میریاں وچ تیں سجن دا پیار نہ ہوسی۔ جی، جی، بسم اللہ۔ فی الحال مقدراں میریاں وچ تیں سجن دا پیار نہ ہوسی۔ ایہہ وی ہو سکدا ہے تیری ذات جیڈا میرا اجن معیار نہ ہوسی۔ کیا بات۔ تے مجبور غریب ناچیز بندہ۔ ہاں۔ مجبور غریب ناچیز بندہ، او بھاویں گو زردار نہ ہوسی، او کوئی بشر وی یوسف سائیں جتنا تیرا خدمتگار نہ ہوسی۔ کیا بات ہے، بہت خوب ہے۔